حسن بانیان دی دعا ہے کہ اس پنڈ دے جتنے بھی بچے سلسلہ روزگار ملک تو باہر رہن پردے سے چین مالک انہاں دی آپ حفاظت فرما انہاں دعاواں دی قبولیت اپنی مخصوص دعاواں دل وچ رکھ کے انہاں دی قبولیت واسطے مل کے باوز بلند صلوات پڑھ اللہم صلی علی محمد و آل محمد وعجل فرج آل محمد راضی کربلا خصوصاً شام تو بعد نہ سید جیمن دے قابل ہیں نہ مومن جیمن دے قابل ہیں سادات عظام و اولاداں جیمن دے قابل نہیں رہ دیاں جنہ دیاں دادیاں بازار پھرایا جا مومنین کرام و نوکر بھی جیمن دے قابل نہیں رہ دے جنہ دی مرشزادی چٹے دینوں شرابی دے دربار پیش کی اے معرفت دے آسو ہے ڈھیر سارا رو بیٹھ ساڑھا جیمنا نہیں اسا مٹ گئے ہو گیا اتنا رونے ہیں اتنا زنجیر مارے اتنا جلسے اتنا جلوس پھر کیوں باقی ہیں وجہ ایک آس ہے جوانوں جس تے سب باقی ہیں ایک امید ہے سادات و مومنین و آس امید کوئی ہور نہیں بلکہ پردہ غیبت 1150 سال تو ہی کو وین کر کے رت رومن والا امام ہے جڑا روکیا دے دا میرا کربلا دا مظلوم تے کریم دا حسین تے دا میں آیا تیرے اکبر دا بدلہ لے لے سا دادا تیرے عباس دا بدلہ لے لے سا تیرے قاسم دا بدلہ لے لے سا تیرے علی اصغر دا بدلہ لے لے سا دادا تیرہ ضربہ دا بدلہ لے لے سان لیکن میں کو پردہ غیبت رات روا گئی تحقیقہ گل ہر شے دا بدلہ ہے تیریاں بہنہ دیاں چادرہ دا بدلہ کوئی اور روندیاں کھاں تڑپ دے دل نال ہاتھ چاہ کے جڑا توہین سمجھ دو نہ پیا چاہوے جتنا چاہ سکدے ہو ہاتھ یہ ہاتھ کسے کتے دے محتاج نہیں ہون دے میں بھی سیدہ دعا کردہ کوشش کرے دعا سو آ جان پروردگار علی امیر دے شگافتہ سردہ واسطہ سید الانبیاء دی طیبہ طاہرہ عابدہ ساجدہ معظمہ مکرمہ محدثہ ذکیہ راضیہ مرضیہ عزت اللہ حجاب اللہ صدیقت القبرہ ہکا مگر 18 سال دی ضعیفہ دید واسطہ پروردگار اس سے پاک مخدومہ سین دے امیر پتر دے جگر دے ٹکڑے دا واسطہ پروردگار اس سے پاک مخدومہ سین دے مسافر پتر دی لاش دے ٹکڑے دا واسطہ پروردگار علی امیر دیاں امیر مگر زخمی تے ناحق قید دیاں دا واسطہ پروردگار حسین کریم دی ایک نہیں دو بے موسم ضعیف دیاں دا واسطہ ہونتا منتقم آول عباد جل ظہور فرما سڑے گناہگار رکھا کو مولا دی نورانی نالین دے دیدار دے قابل بڑا مولا دے قدم شہادت اس دنیا سڑا آخری مقدر و نصیب فرما خلوص دل نال اکھا بند کر کے پوری ایمانداری نال جسن و امام نال جتنا محبت ہے اتنا حد چاہ کے ہر کسے نو زحمت و تکلیف نہیں گل فقط دے نال ہے جسن و ماں علی علی کر دو پلایا جتنا سینے طاقت ہے اتنا بلند صلوات اللہم صلی علی محمد وآل محمد وعجل فرج آل محمد بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ والصلاة علی اہلہا واللعنت الدائمت علی اہلہا اما بعد
فقد قال مولانا السادس اعنی جعفر ابن محمد الصادق علیہما آلاف التحیت والثناء روحی وارواح العالمین لتراب مقدمہم الفدا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ شیعتنا فلزموا ولایتنا، بلند صلوات اللہم صلی علی محمد و آل محمد وعجل فرج آل محمد۔ دنیا وسدی پئی ہے، کئی کھرب دنیا دی آبادی ہے، لیکن وہ چنے اللہ نے تھوڑے ہیں جنہوں نے پاک ذکر نصیب ہویا۔ نہ ہر زبان دے وس دا روگ ہے اے پاک ذکر کرنا، نہ ہر دل و دماغ دا وسچ ہے اے پاک ذکر پچاونا۔ لوگ سن نہیں سکتے، گھراں چ بیٹھے رہندے مگر اے ذکر نہ کر سکتے نہ سن سکتے۔ وجہ اللہ نے شرط ایڑی رکھی کہ وہ شرط پوری ہووے دی پھر تے ہے بندہ اس ذکر چاہ سکتا، ورنہ نہیں۔ وہ شرط جائیداد نہیں، بنگلے نہیں، گڈیاں نہیں، بلکہ فقط ایک عدد شریف ماں ہے جس نو نصیب ہو جائے، وہ چاہے جس مذہب دا ہووے، جس مسلک دا ہووے، جدی اماں ایماندار ہے پھر ہو ہی نہیں سکتا کہ مجلس شبیر دی ہووے تے گھر بسترے تے ستا رہا۔ گرمی سردی دی پرواہ کیتے بغیر ہی نہیں نہ ضرور تشریف لے آندا۔ چھویں آقا دا پاک فرمان، مذہب تشیع دی شہرہ آفاق کتاب کافی، اصول کافی جس نو آدے میں آپ دا مترجم ہاں، وہ دی پہلی جلد کتاب الحجت چھویں آقا نے اپنے مومنہ نال کوئی گل کی تھی۔ اگر راضی ہو تو گل سناواں چاہ، سارے راضی ہو۔ میرے چھویں آقا نے گل فقط شیعہ نال کی تھی تو پھر ساڈی دوسرے نال کرن دا حق ہی نہیں بندا۔ حقل مار کے فرمیندن شیعتنا، او ساڈے شیعہ مولویاں دے شیعہ نے، گل او دے نال ہے جڑا مولا دا شیعہ ہے۔ فرمایا شیعتنا فلزموا ولایتنا، اے ساڈے شیعو مر جوے آئے مگر ساڈی ولایت دا دامن نہ چھڑے آئے۔ مالک استدل، مالک استدل، یا علی یا علی یا علی۔ انہیں سارے مل کے ایک نعرہ سناؤ نا، حیدری یا علی۔ مالک سلامت فرمائیں فلزموا ولایتنا، شیعوں مر جوے آئے ساڑی ولایت دا دامن نہ چھڑے آئے، کچھ بھی ہو جائے ساڑی ولایت دا دامن۔ میرے علیہ پاسے دیکھو، میں جو حدیث پاک مکی نہیں، اگلے لفظ کیوں فرمایا لِأَنَّ اللَّهَ تَبَارَكَ وَتَعَالَى عَزَّ وَجَلَّ، کیونکہ فرمایا اللہ دا ایک پکا فیصلہ ہے، لَوْ قَابِلَ الرَّجُلُ شَجَرَةَ وِلَایَةَ شَجَرَةٍ لَعَاشَرَهُ اللَّهُ يَوْمَ الْقِيَامَةِ مَعَهَا، کیونکہ اللہ دا فیصلہ ہے بندہ جدی ولایت قبول کرے دا اللہ اس نو او دے نال اٹھائے۔ فرمایا اگر کوئی شخص کسے درخت دی بھی ولایت قبول کر لوے، قیامت دے دن اللہ اس نو درخت نال اٹھائے دا۔ فرمایا شیعوں اگر چاہندے ہو تھوڑا اٹھنا ساڑھے کٹھے ہوئے، ڈھیر چیزاں دی ضرورت کرنی، کم از کم یہ ہے کہ ساڑھی ولایت دا دامن نہ چھڑائے۔ پھر میدان معاشر جتھا آسا ہو سوں اتھاں ایک کریمن، یہ کیا ہے؟ کریمن۔ میرا دل چاہندے بابا جڑا ایک ٹائم ہے، اس ٹائم دے وچ میں برے صغیر دی دھرتی دے انہاں سپوتاں دا ذکر کرنا جڑے کربلا دے شہید ہے۔ پریشان تو نہیں بھی ہوتے کیونکہ انہاں دا ذکر کردہ ہی کوئی نہیں۔ لوگ دائیں بائیں چند چیزاں ہیں جڑیاں پڑھی راندن، بس سنی راندن، ادھتے اکتفاق کر لیا۔ کربلا دے وچ جس دھرتی تے بیٹھے ہو نا، اس نو کیا آکھا ویندا؟ پرانیاں کتابیں اس نو ہندوستان آکھا گیا۔ کوئی گل سمجھ آئیے؟ برے صغیر پاک و ہند دا پورا حصہ ہے کربلا وچ، اور وہ بندہ گنہگار ہوئے دا جڑا اس دھرتی تے راوے دا مگر انہاں شہیدہ دا تذکرہ نہیں کرے دا۔ مستجاب شاہ جی میں کوئی غلط نہیں چھیڑ لے، ٹھیک ہے؟
کربلا دے وچ ایک نہیں دو نہیں پورے 7 شہید نے برے صغیر دے. کتنے شہید نے؟ بولو میرے نال، بولو دے تے میں پڑھاں دا ورنہ حاضری ہو گئی. میرا پیر میرے تے راضی تھے، یہ دی دادی بھی راضی. ہاں جی کتنے جی؟ 7 شہید نے. یہ علیحدہ گل ہے کہ مسلمان نہیں شہید ہونا لے جنہ کریم حسین دی جتی تو اپنا سر قربان کیتا، مسلمان نہیں ہیں ہندو. مالک استدل مالک استدل انہوں نے بھی تو تذکرہ ہونا چاہیے. لوگ آکھتے ہیں محمد بن قاسم آیا فلاں آیا فلاں آیا اور اس آ کے جناب علی برے صغیر اسلام داخل کیتا. جھوٹ ہے، غلط ہے. محمد بن قاسم اسلام پھیلاون نہیں آیا، اسلام بچاون آلے سیداں دیئے پردادار گرفتار کرن آیا. کہتے سے سید مارن آیا. سلام ہے اس ہندو نو جس نو راجہ ڈار آدھے جے آکھیا میں اپنیاں دھیاں دے سکدا رسول دیاں دھیاں نہیں دے سکدا. سلام ہے. آج بھی روڑی دے وچ مزار ہے راجہ دار دا. مسلمان کچھ نہیں کر دے، ہندو بھی او دا عرس نہیں منیں دے، لیکن روڑی دے غریب سید ہر سال او دا دن منا کے او دی قبر تے کٹھے ہو کے او دا شکریہ ادا کر. برے صغیر اسلام کن داخل ہویا؟ پہلی دھرتی برے صغیر دی جتھاں علی ولی اللہ دی آزان آئی. تگڑے ہوئے ہے میں دسنے کہ مولویاں نہیں آزان دیتی، میں ہسٹری دسن لگا. اور میرا چیلنج ہے، ماتمیاں دے نوکر دا چیلنج ہے، دنیا و آخرت دی ہر عدالت میں ضامن. یہ نہیں ہے کہ میں تخیل پیش کرن لگا، میرے کو ڈاکومنٹری پروف ہے. برے صغیر دے وچ پہلی اذان جدچ اللہ اکبر اشہدو اللہ الہ الا اللہ اشہدو ان محمد رسول اللہ اشہدو ان علی ولی اللہ حی علی خیر العمل دی سب تو پہلی اذان جس دھرتی تھی آئی، اس دھرتی دا نام لکھنؤ ہے. اس دھرتی دا نام کیا ہے؟ لکھنؤ ہے. اچھا لکھنؤ دے وچ کوئی مولوی آیا، علامہ صاحب، مفتی صاحب نہیں؟ میں دسن لگا جائے آزان دیتی ہے ادھا ہی تعارف کرائی ونیا. تھوڑی دلچسپی ویکھ کے سننا چاہتے ہو نا؟ تھوڑی دلچسپی ویکھ کے میں اتھوں ہی شروع کردہ جتھوں برے صغیر اسلام داخل ہوئے. ٹھنڈی مٹھی موسم یعنی مارچ دا مہینہ، لکھنؤ دے راجے دے بسم اللہ بسم اللہ مولا علی مدد مالک استن. کیا حال ہے؟ ٹھیک ہے؟ مل کے صلوات پڑھے. اللہم صلی علی محمد و آل محمد وعجل فرج. لو میں ایک واقعہ سنا کے ممبر عزیز دے حوالے. توجہ ہے میرے والے پاس، یہ چھاڑ دیا. مارچ دا مہینہ اور ایک ہر دا زامنہ، دنیا آخرت دی ہر عدالت زامنہ. میں سنی سنائی کدے ممبر تے کی تھی. میں پہلے بھی آکدہ ہوں نا، بچے تے مولوی جائے کنٹرول کر لے وہ قوم ترقی کر ویندی تے کنٹرول رکھے. اس زمانے تفریح دے کوئی اور ذرائع ٹی وی ڈش نیٹ کچھ بھی نہیں. چاندی 14 اس زمانے لوگاں واسطے عید ہوندی آئی. بس راجے نے اپنا سارا سامان چھت رکھیا، رقص و سرور دی محفل شروع ہوئی. یا اچانک اس آسمان تے کچھ ایڑی شے ویکھی کہ وہ دا نشہ ختم، نال علیاں دا نشہ بھی ختم. کیا ویکھیا؟ اس ویکھیا 14 دا چند 2 ٹکڑے ہو گئے. توجہ کرے ہے، 2 ٹکڑے ہو گیا. حیران ہو گیا، ساکت ہو گیا، نہ کچھ آئے نہ کچھ جائے. تھوڑی دیر بعد ویکھیا ہو پھر جڑ گیا. اس نالے نے تو پوچھا جڑا میں ویکھیا تسا بھی ویکھیا؟ اور نہ آکھے اسد تیری وجہ تو چپ رہے ورنہ ساڑیاں چیخاں سنے یا اسا بھی ویکھیا. واقعی سچ ہے.
ہو سکے لو جی لکھنؤ دے وچ اعلان کراؤ میری پوری سلطنت ہے۔ اگر کوئی بندہ اس واقعے دی حقیقت تو واقف ہوئے، میرے کول آ جائے، میں اس نے منہ منگیا انعام دیاں دا، یہ چند دو ٹکڑے کیوں آیا، یہ ہویا یہ دے پیچھے واقعہ کیا ہے۔ 6 مہینے تک منادی ہوندی رہی، کوئی سامنے نہ آیا۔ 6 مہینے بعد اس آکھا میری سلطنت دے جڑے دروازے نے، انٹرنس ہے، جڑا بھی باہروں قافلہ آندا اس تو اجازت نامہ بعد وچ پوچھے ہے، پہلے یہ پوچھے ہے یہ جڑا چند دو ٹکڑے ہویا اس تو واقف ہیں؟ بس کوئی سال ہی گزرے ہونا، سال 1.5 سال بعد اچانک ہی اس سے لکھنؤ دی ریاست دا ایک بہت بڑا تاجر جدا نام ہے راہیب دت، ہاں جی میں کیا کر دا میں نا، راہیب دت یہ بھی مکے تو یہ ریشمی کپڑا لے کے گرم مسالہ لے کے گیا، واپسی کھجوراں لے کے آ رہا، جب پہنچیا تو انہاں روکیا، ہرکاریاں بھی رک جا، اس آکھے یار میرے تو اجازت کی میں پوچھ دیو، میں تے لکھنؤ دا معروف تاجر ہاں، انہاں آکھے تیرے تو اجازت نہیں پوچھنی، اے دسے جڑا چند دو ٹکڑے ہو دے بارے جاننا، اس آکھے صرف جاندا نہیں، میں اس ہستی دی نالین وچوں مایا جا اشارے نال چند دو ٹکڑے کی مالک استد کربلا چ حصہ ہے برے صغیر دا، اور او دا تذکرہ لازم ہے، جڑا کر سکتا نہیں کرے دا وہ میرے آقا حسین نو جواب دے دا۔ کربلا دے شہیدان دا مرتبہ نبیان نالو افضل ہے، انہوں کے پتہ ہی ہو سکے، ہاں وہ لے گئے جناب سرکاری مہمان بنا کے راجے دے پیش ہویا، راجے نے آکھا واقعی گل سچی، راجے پوچھے ہاں بھی ہو سکے یہ ساڑھے پیو دادے دے تعلق سان، عرب دے وچ جس ہستی نے مہمان نوازی دا تعارف کرایا، جس ہستی نے کاروباری اصول وضع کیتے، عرب نو تجارت سکھاون والا، کاہت دے وچ لوگاں نو چوریاں کھوان والا، سرکار ہاشم دا پوتا ہے جس دا نام ہے گرامی محمد صلی اللہ علیہ وسلم، یہ اس نے دو ٹکڑے کیتا انگل دے اشارے۔ راجہ کہ بھئی گل سن نبدی کوئی نہیں، وہ واقعی حق ہے، یہ لے تحفے تے ٹر جا۔ ہن سوچی برے صغیرے چ اسلام کی میں آیا، ملا نہیں لے کے آیا، مولا آپ بھیجیا، ٹر پیا۔ بہرحال یہ واپسی دا سفر بڑا مشکل ہے، گرفتاریاں، پھر چھٹنا، پھر گرفتاریاں، بڑا لیٹ ہو گیا۔ راہیب دت جدو واپس پہنچیا تو میرے آقا شہنشاہ انبیاء مدینے پہنچ چکے، صرف مدینے نہ پہنچے بلکہ میرے آقا دے زانواں تے امامت دے سورج طلوع ہونے شروع ہو چکے۔ جدہ پہنچیا مسجد نبویت، سجے زانو تے کریم حسن، کھبے زانو تے کریم حسین تشریف فرمائن، اس جا کے سجدہ سلام کیتا، اس تحفے پیش کیتے، میرے آقا نے تحفے قبول کیتے، اتے جڑے ہیں وہ 2 موتیاں دے ہار ہیں، میرے خیالے کوئی 7 منٹ ہو گئے، 7-8 منٹ میں اور پڑھ، موتیاں دے 2 ہار، سفید موتیاں دے، ختمی مرتبت نے تحفے قبول کیتے، ایک موتیاں لہار پوایا کریم حسن نو، توجہ میرے والے پاس، ایک ہار پوایا کریم حسین نو، جڑا حسن کریم نو پوایا وہ سبز ہو گیا، جڑا کریم حسین نو پوایا وہ سرخ ہو گیا، بس رنگ ویک کے نبی رون لگے، راہیب اٹھیا قدمی تے سر رکھ کے آکھدا مولا کوئی گستاخی ہو گئی، تحفہ پسند نہیں آیا، فرمایا تیرا تحفہ پسند آیا، امت دے تحفیاں کو رونا کیویں؟ فرمایا میرے اس بچڑے نو امت نے زہر دینی، جدہ ہار سرخ ہویا، اس نو میری امت نے تلوار نال شہید کرنا، بس کریم حسین نو ہار پسند آیا، اچھا نانا اجازت ہے میں امڑی نو ہار وکھاؤں، ٹر پین، اماں جانے ویکھو نا میرا ہار، توجہ میرے والے پاس سرکار میں تھوڑی یہ ہار ویکھے نہیں کتنا سونا، ماں بھی رو پئی میری سین،
माँ को रोंदा वेख्या, फिर नाने नाना मैं माँ ने विखाया रोंदी। फरमाया बेटा ये बाबे ने विखाएंदा वो भी रोवेगा। बस फिर अच्छा माँ नाना मैं चलिया, मैं माँ को चुप करा के आ। करीम हुसैन की हालत है, किसी टाइम अंदर वेंदन, किसी टाइम बाहर, किसी नाने कोल, किसी टाइम माँ दे कोल। या अचानक राहीब दत्त दे ज़हन च आया ये हाण सफेद हो सुरख ते सब्ज गए जड़े मोतियां दे रंग बदल लेंदे। मेरी जो औलाद नहीं, इस राहीब दी कोई औलाद ना। बहुत बड़ा ताजरा कदमां ते सर रख के आखदा मौला ये तोहफे कबूल होए तो मेरी औलाद नहीं है। कायनात दी रहमत ने फरमाया तू आया हिंदुस्तानों ते हिंदुस्तान है मेरे इस हुसैन दे हिस्से दा। हुण जदा हुसैन बाहर आवी इस तू औलाद मंगी। ये राहिब नहीं ये राहीब है जिस सर कदमा ते रख के आख्या मौला मेरे को पुत्र दे। करीम हुसैन मुस्करा के नाना एक बेटा दे छोड़ो। फरमाया बेटा एक तुहाडी तरफों एक मेरी तरफों। दो गए नहीं नाना तीन पुत्र दो। फरमाया फिर तीन तुहाडी तरफों, चौथा मैं मुस्तफा दी तरफों। नहीं नाना पांच बेटे दो। फरमाया पांच तुहाडी तरफों, छेवां मैं मुस्तफा दी तरफों। याद है ना कदे अंदर बाहर आंदन कदे अंदर। इतनी देर दहलीज ततहीर दे कोल पहुंचे, कदम चाया कदम रखन लगन, पीछा मुड़ के मुस्करा के दे नाना नाना छे नहीं नाना इसनो सत पुत्र दियो। सत पुत्र आके हुसैन अंदर टुर गए। राही बाद मौला शुक्रिया मंगण एक आयम सत दिते ने। फरमाया राही परेशान क्यों थी दी। वल्लज़ी बियदिही नफ्सी, उस जात की कसम जिहदे कब्ज़े कुदरत च मेरी जान है। अगर मेरा ये बेटा इत्थे खलो के तादाद वधांदा वञिया, एक पासो आदम दे पुत्र होवे ना, एक पासो राहीब तेरे पुत्र। ये सत पुत्र इसनों मिल गए। बस इस आख्या सरकार हुण कोई मुबल्लिग भेजो जड़ा साको बड़े सगीर दीन दे बुनियादी आकाम सुनावे। पता है केड़ा है केड़ी हस्ती है जिसने लखनऊ आके बाकायदा लखनऊ दे विच वो हुजरा मौजूद है, वो पत्थर मौजूद है जिस पत्थर ते उस हस्ती दे दस्तखत मौजूद हैं। वो कोई और नहीं जिसनों नबी हिंदुस्तान तबलीग वास्ते भेजिया, कोई और नहीं सरकार अबू ज़र गफ़ारी है। 3 महीने का कयाम इंडिया की हिस्टरी सरकारी हिस्टरी भी मौजूद है। 3 महीने सरकार अबू ज़र ने कयाम किया। पहली अजान अली वलीउल्लाह दी सरकार अबू ज़र ने आखी। बस उस तो बाद मलंग आखदे पे ने जड़े अब सरकार अबू ज़र दे दुश्मन हैं ओ वदे ने अजान दा हिस्सा है। तो गल समझ आई कोई अदा नहीं है। विलायत अली अमीर दी न छोड़ी, इससे राहीब नु अल्लाह दे छोड़े। 7 पुत्र मैं मसाहब नहीं पढ़ता, एक जुमला पढ़ सी। 7 पुत्र दे हो गए जवान। 60 हिजरी ये हर हज दी मौसम थे दौरे जाहिलियत च अक्कास दा मेला होंदा और इस्लाम दी आमद तो बाद अरब दे विच हज दा मौसम बहुत बड़ा तिजारती मरकज़ होंदा। 60 हिजरी नूं ये अजे तैयारियां च आ जो मैं काफिला लै जावां। इहदे ते फालिज दा हमला होया, ये पैरालाइज हो गया, टुरन फिरन तो माजूर ते मजबूर हो गया। इस पुत्रा नूं आख्या बेटा तुसी इस बारी सारे मेरे बेटे ही चले जाओ 7 दे 7। जब तैयारी कर ली न जान दा मौसम आया, उस आख्या बच्चे हो मेरे ते एहसान करो। बिस्मिल्लाह नहीं लगता मैं को कि मैं जिंदा रह सका, तो मेरी आखिरी मिन्नत है तुहाडे वास्ते मैं बड़ा कारोबार बनाया। मैं चाहता उस करीम दी जियारत करा जाए तुसा जय पुत्र मैं को अता की। 5 ज़िलहज नूं 60 हिजरी राहीब अपने पुत्रां समेत काफिला लैके मक्के च दाखिल होया। 8 ज़िलहज नूं हुसैन टुर पे। इसनों 9 ज़िलहज नूं पता लगा जिहदी जियारत वास्ते आया हो तो टुर गया। इस पुत्रा नूं आख्या सामान तिजारत कलोज करो मेरे नाल टुर पो। किदे चले कूफे, राह दे विच कूफे तो हुसैन करबला। राहीब सीधा कूफे गया। पता लगे कि हुसैन
کوفے نہیں کربلا ہے. پوچھے اس وجہ انہاں آکھیا نبی دا پتر دین تو پھر گیا. میرے والے پاسے دیکھو چھوڑ لگا رہے میں اے واپسی ٹریا کربلا 10 محرم نو اس ٹائم پہنچے جدا اکبر مرائی بیٹھا, جدا قاسم دے ٹکڑے چائی بیٹھا, تلوار تے متھا آدھا بیٹھا حال میں ناصر ینصرنا, کوئی ہے جڑا میری نصرت کرے, حال من ذاؤ بن یزب عنا حرم رسول اللہ, کوئی ہے جڑا نبی دیاں دھیاں دے پردے بچاوے. راہیب قافلے سمیت سلام کی تھا. میرے آقا پوچھا راہیب ہیں؟ ہاں مولا. ضعیف تے بیمار ہو گئی؟ ہاں مولا. مولا یہ کیا بنی؟ فرمایا نانے دی امت آجر دیتا ہے. پتر کتھا نے؟ فرمایا وہ ستے ہوئے. بھرا کے نہ گئے نے ستے ہوئے, صحابہ ستے ہوئے. آدھے مولا پھر اجازت دیو. چھوڑ لگا ممبر, ایک ساتھ چھوڑ لگا. آدھے مولا پھر اجازت دیو, میرے پتر توڑی نالین دا صدقہ ہے, توڑی جتی تو قربان ہو جان. میرے آقا فرمیندن نہیں راہیب, میں اپنے مرائی بیٹھا تونے تو بچا کے ٹر جا. راہیب انہ دی ساڑھے نال جنگ ہے, توڑے نال کوئی جنگ. میرے علیہ پاس دیکھ سو تو میں ایک جملہ پڑھ سا ممبر چھوڑا اس نو نپ لو, اس نو پکڑ کے پلہ نال بانچو. میرے علیہ پاس دیکھو بڑی مشکل نال اجازت ملی. پہلا پتر گئے اس مولا تو یہ لتھا ہے دا پتر اجازت منگی. مولا اجازت دیو نا, میں نوکر بھیجا یا آپ ویندہ دی لاش چواما. مولا فرمیندن نہیں بیٹھا رہے, کربلا دے میدان اچھ لاش چاونا میری ڈیوٹی. جڑا اپنا آپ چاہی بیٹھا اس 7 پتر راہیب دے چاہ کے مقتل سمائن. راہیب آدھے مولا ہون اجازت دیو میں جنگ کرے نا. انہیں ڈولی چوی کے فرمایا نہیں ٹر جا. برے صغیر تے برے صغیر دی دھرتی تے ساڑی مظلومیت دا پرچار تائیں کرنا. ٹر پیا 7 ٹبے اس کراز کی تن 4 یا 5 میل بعد 7 دے 7 پتر اے دے جنتی لباس پا کے جڑے شہید ہو گئے اے دے سامنے آ کھڑے. آدھے ایک بنی آدھن بابا جدو ایسا شہید ہو یا نا تے فرشتے سا کو ڈریکٹ جنت لے گئے. او جنت جے ایک صاحب ذوالفقار ہے جس نو ہر کوئی صاحب ذوالفقار آدھا. بابا اس سے صاحب ذوالفقار دا ایک بھرا ہا جنہ نا جعفر تیار ہا. اس صاحب ذوالفقار نے حکم دیتا بھائی جعفر اے ہندو ہو کہ اس 7 پتر میرے حسین تو قربان کیتے, ہون جلدی کرو نا انہاں نو جنتی لباس پوا کے واپس دے پیو علی پاسے بھیج دو. بابا ساکو انہاں بھیجیا, پھر واپس آیا. 6 یا 7 واری دے پتر شہید ہوئے نا, پھر واپس آویں دیا. ہون قدمہ دے سر رکھ کے آدھے مولا میری قربانی قبول کرو. بس مولا فرمندن ٹر جا, ہون نہیں آمنے. آدھے مولا پہلے کیوں ہیں؟ فرمایا کدے میرے بابے بھیجن, کدے میرے نانے بھیجن, کدے میرے اماں بھیجن, کدے میرے بھرا بھیجن. میرے مولا فرمندن ہون ٹر جا, ہون واپس نہیں آن دے. اتنی دیر میرے مولا نے خیمیاں دے رہے اشارہ کیتا تے رو کے فرمایا ہون نہ منگیا اے دعا اے تھک پہنے. آدھے مولا کہ کو آکھ دیو؟ فرمایا میری 3.5 سال دی دھیئے جدے سر تے قرآن رو کے کھڑی آدھی میرا اللہ ساڑے آخری مہمان انہاں ماریا وجنا, میرے پیو بھی ماریا وجنا. راہیبہ دے مولا میرے ذمہ کیوں ڈیوٹی. لوگ اے نہ آکھن, آخری جملہ اے نہ آکھن جو ایک کربلا جو جان بچا کے آیا. میرے مولا فرمندن تیرے پوتے پڑ پوتے ہیں نا؟ ہاں مولا. فرمندن ٹر جا, تیری قیامت تک نسلہ دی گردنہ دے وچ گانی دا نشان ہوئے دا. ساریاں کو لوگ ہندو آکسن برے صغیر دی دھرتی تے یا میری اولاد حسینی ہو سی یا تیری اولاد حسینی ہو سی. میرے مولا فرمایا اس سے راہیب نے آ کے 18 جیٹھ دی بنیاد رکھی ہے. میرے مولا فرمایا راہیب آج توڑے مہینیاں دے مطابق کیڑی ڈیٹ ہے؟ آدھے مولا 18 جیٹھ. میرے آقا فرمائیں ٹر جا ہندوستان دی دھرتی دے, کچھ بیان کرے نہ کرے 18 جیٹھ نو کس راہ تے
گرمی دا مہینہ ہے نا، فرمیندن کسے معروف رستے تے پانی دی سبیل چلائیں، لوگاں کو آکھیں آ جاؤ، اے انہاں دا حکم ہے جنہاں کو واندے دی مانتے کسے پانی. اللہ اللہ نبی احسان